سید نور الحسن شاہ صاحب رحمہ اللہ کیلیاں والا شریف جان دیو میاں شیر ربانی دے خلیفے سن، شیعہ دے عالم سن بہت بڑے. میاں صاحب دا نام سن کے مناظرے واسطے آئے شرک پور. فرماندے میاں صاحب مناظرہ کرو میرے نال، تہاڈا مذہب سچا ہے کہ میرا؟ آپ فرماندے شاہ جی کسی عالم نو لبو، میں فقیر آدمی سانو کی پتہ مناظرہ کی ہوندا، کوئی عالم لبو. انہیں آ گیا نہیں نہیں تہاڈے نال ہی مناظرہ کرنا ہے، بولو. آپ جلال چ آ گئے. فرماندے نے اچھا پھر شاہ جی شروع کرو. شاہ جی چپ بولے ہی نہ جاوے، چٹ بیٹھے رہے. میاں صاحب فرماندے نے شاہ جی بول دے نہیں، آندے نے کی بولا، دل وچ کوئی علم رہا ہی نہیں، کوئی گل اندر نہیں رہی، منہ وچوں بولا ہی کی. آپ فرماندے نے شاہ جی پھر او علم تے نہ ہویا جیڑا جھٹ دے اندر چٹیا گیا ہے. اور ساڈے سینے نال لگو، علم اساں دیاں گے، نہ ایتھے چٹیوے گا نہ حشر قبر چٹیوے گا. مرید بنایا، خلیفہ بنایا، فیض دیتا. کیلیاں والا شریف ضلع حافظ آباد آپ دا دربار علی پور چٹھے دے نال انہاں دے پتر سید پیر باقر علی شاہ صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب وچ لکھ گئے نے، فرمایا اے علی پاک تے فقیر مسئلے جڑے تیرے میرے دماغ بے وقوف نو چکراندے نے، فرماندے نے میرے ذہن وچ خیال آنے حضرت معاویہ دے خلاف شروع ہو گئے. معاویہ ساڈے پیو نال کیڑی کیتی ایویں گلاں ہونیاں. میرے دل دے اندر جڑا نور سی وہ سارا کھسنا شروع ہو گیا، مٹنا شروع ہو گیا. میں پریشان، کدی ابا جی دے دربار ال جاواں، کدی کسے ولی، کدی کسے ولی، کتوں بھی فیض نہ لبے. میرا حال دل دا برے تو برا ہوندا لگا جاوے. آخر میں ایک دن سرکار پاک نو یاد کر کے سو گیا وا. حضور سرکار زیارت فرمائی، زیارت کرائی. زیارت کرا کس رنگ وچ کرائی؟ حضرت معاویہ دا ہاتھ رسول اکرم نے پھڑیا ہے. آپ فرماندے نے میرا پترا معاویہ میرا ہے، جڑا اے دے خلاف سوچے گا وہ میرا نہیں. سید باقر علی شاہ صاحب، شاہ صاحب نور الحسن دے پتر، آپ فرماندے نے اس ویلے جاگ ہوئی، توبہ کیتی، من دا نور واپس آنا شروع ہو گیا.